الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ رب العزت دی ہی مہربانی اور اسے دی توفیق نال قرآن مقدس پہلا پارا سورہ بقرہ اس دی آیت کریمہ 26 تلاوت کی. دعا کرو اللہ رب العزت اس تھوڑے جے وقت دے اندر اس آیت مقدسہ دا صحیح حق بیان کرن تو بعد اساں سارے احباب نو صحیح معنی دے اندر عمل کرنے دی توفیق عطا فرمائے. رب کائنات دا بہت ہی فضل اور مہربانی ہوئی کہ اسن رب کائنات نے امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اندر پیدا کیتا، جس امت دے متعلق رب کائنات نے فرمایا کنتم خیر امت اخرجت للناس. خیر اور بہترین بندہ
ਤਾਂ ਬਣ ਸਕਦਾ کہ رب کائنات دے احکامات نو بجا لاوے اور جنہ چیزاں تو رب کائنات نے روکیا انہاں تو باز آ جاوے تو انسان بہترین انسان بن سکدا۔ سب نالوں رب کائنات دا زیادہ فضل و مہربانی یہ ہوئی ہے کہ سن رب کائنات نے ایمان یعنی عقیدہ توحید نصیب کیتا، کیونکہ اگر بندے دے اندر ایمان عقیدہ توحید نہیں تو بندہ اس طرح کر کے دنیا دے اندر زندگی گزار کی چلا جاسی جس طرح ایک جانور پیدا ہویا تے اس نے اپنی زندگی گزار چھوڑی۔ یہ عقیدہ توحید یہ بھی رب کائنات دی بہت بڑی ہی نعمت ہے۔ اس تو بعد رب کائنات دا یہ بھی فضل اور مہربانی ہوئی کہ ایسے لوگ عطا کیتے سن جنہاں دے دلاں دے اندر رب دے دین دا جذبہ اور دین سنن دا جذبہ موجود ہے۔ بعض جگہ تے انسان جاندا لوگاں دی کیفیت اور حالت وکھیندی انہاں دی حالت ویکھ کے بہت ترس آندا۔ تواڈی اس مسجد دے اندر اور تواڈے اس شہر دے اندر پہلی دفعہ آیا، اگرچہ تعداد دے اندر تساں تھوڑے ہو لیکن بھائی حفیظ صاحب دا جذبہ اور انہاں دی تڑپ ویکھ کے دلی طور تے بہت خوشی ہوئی ہے کہ انہاں دے دلاں دے اندر رب دے دین دا بہت جذبہ ہے، اور انہاں دے دل دے اندر یہ جذبہ ہے کہ رب دا یہ دین اور رب دی کتاب والا پیغام اس شہر دے ہر بندے تک پہنچ جاوے۔ دعائیں کرو کہ انہاں دا بھی جذبہ اور سارے احباب دا جذبہ یہ قائم دائم رہے اور رب دی کتاب دا پیغام ہر ایک تک اساں پہنچا سکاں۔ میرے دوستو، تبدیلی اور انقلاب دنیا دی کسی کتاب نال نہیں آ سکدا۔ اگر معاشرے دے اندر، شہر دے اندر، قصبے دے اندر چاہتے ہو کہ تبدیلی آ جاوے، انقلاب آ جاوے، لوگاں دیاں زندگیاں بدل جاویں، تو او تبدیلی اور انقلاب آسی تے رب دی لاریب اور بے عیب کتاب دے نال آسی۔ دنیا دیاں اور تاریخ دیاں لکھاں کتاباں پڑھتے رہے ونجا تو ساڑھے معاشرے دے اندر ساڑھے معاشرے دی اصلاح نہ ہو سی جب تک رب دی لاریب کتاب نہ پڑھی جاوے۔ اس وجہ تو نہیں پتہ زندگی دا اپنے دل دے اندر یہ تہیہ کر گنو کہ یا اللہ جتنے دن دی زندگی ہے تیری اس کتاب دی خدمت دے اندر ہی گزارنی، تیری اس کتاب دا پیغام پہنچاون دے اندر، تیری اس کتاب دے پیغام پہنچاون آلے دے اندر ہر قسم دی امداد اور مدد کرنی ہے تاکہ ہر بندے تک رب دی اس لاریب کتاب دا پیغام پہنچ جاوے۔ کیونکہ اللہ دے محبوب پیغمبر نبی محترم و معظم صلی اللہ علیہ وسلم نے ایک موقع تے فرمایا اپنے صحابہ نو کہ آخر دور دے اندر فتنے ود ویسن، انتشار فتنے فرقے ود جاسن۔ صحابہ نے عرض کیتا یا رسول اللہ انہاں فتنیاں دی بندش دا کے طریقہ ہو سی، انہاں فتنیاں کو بچن دا کے طریقہ ہو سی؟ تو اللہ دے محبوب پیغمبر نے اعلان کیتا حسبنا کتاب اللہ۔ تو اس ویلے اس رب دی کتاب نو لازم پکڑ گنا ہے، اس کتاب نو لازم تو سب پکڑ گتا تو نہ فتنے تو بچ جا سو۔ اسی طرح ایک اور روایت دے اندر ہے کہ آخر زمانے دے اندر
بہت سارے اختلافات ویکسو تو اس ویلے کے کرسو میری سنت اور میرے صحابہ دی سنت نو لازم پکڑیا ہے. جس بندے نے میری سنت نو لازم پکڑیا، میرے صحابہ دی سنت نو لازم پکڑیا، او بندہ بھی فتنے اور انتشارات تو بچ جاسی. تو اس وجہ تو سب تو پہلے عرض کرساں کہ اس رب دی لا ریب کتاب دی پیغام دے اندر امداد کرو اور رب دا اس کتاب دا پیغام پہنچایا جاوے. اے رب دی لا ریب کتاب جڑا پیغام لے کے آئیے سورہ بقرہ میں تلاوت کیتی ہے. اس صورت دے اندر تقریباً 3 مقام دے اتے او پیغام ذکر کیتا گیا جڑا رب کائنات نے سارے انبیاء نو پیغام دیتا، سارے انبیاء نو جڑا کلمہ جڑا جملہ دیتا. اس صورت دے اندر 3 مقام دے ذکر کیتا گیا. پہلا مقام دوسرا رکوع شروع ہونا، اس مقام دے تے ذکر کیتا گیا اللہ دے محبوب پیغمبر نبی محترم و معظم صلی اللہ علیہ وسلم نے جس وقت اے پیغام اپنی قوم دے سامنے ذکر کیتا. ہن ذرا غور کرنا، میں سبق تے آنا چاہنا. اللہ دے محبوب پیغمبر نے اے رب دی وحدانیت، رب دی توحید والا پیغام جس وقت ذکر کیتا تو مشرکین مکہ نے ایک اعتراض کیتا. اے جڑی میں آیت مقدسہ تلاوت کیتی، اس آیت دے اندر رب کائنات نے اس اعتراض دا جواب دیتا. اعتراض یہ کیتا اللہ دے محبوب پیغمبر نے پیغام پہنچایا، رب دی وحدانیت سنائیے، تو اس رب دی توحید اور رب دی وحدانیت نو سمجھاون واسطے مختلف قسم دیاں مثالاں ذکر کیتیاں تاکہ عام لوگاں دے ذہن دی اندر بھی رب دی توحید اور رب دی وحدانیت بیٹھ جاوے. مختلف قسم دیاں مثالاں، حتیٰ کہ کسی مقام دے تے مکھی دی مثال ذکر کیتی ہے، کسی مقام دے تے مچھر دی مثال ذکر کیتی ہے، کسی مقام دے تے کتے دی مثال ذکر کیتی ہے، اور اسی طرح کسی مقام دے تے مکڑی دی مثال ذکر کیتی ہے. اس قسم دیاں مثالاں جدا اللہ دے پاک پیغمبر نے ذکر کیتیاں رب دی لا ریب کتاب دے ذریعے، تو مشرکین مکہ نے اعتراض کیتا کہ اگر یہ کتاب منزل من اللہ ہوندی، اگر اے رب دی وحدانیت والا پیغام رب کائنات نازل کر دے تو ایسی حقیر چیزاں دیاں مثالاں کدی بھی رب کائنات ذکر نہ کر دے. یہ انہوں نے اعتراض کیتا تو رب نے جواب دیتا سورہ بقرہ آیت نمبر 26 دے اندر فرمایا ان اللہ لا یستحیی ان یضرب مثلا ما بعوضۃ فما فوقها. پکی گل اللہ ان یضرب لا یستحیی نہیں چھوڑدا، نہیں شرم محسوس کردا کس چیز تو، فرمایا این یضرب مثلا ما بعوضۃ، اس چیز نو نہیں چھوڑدا جے کہ رب کائنات بیان کرن مچھر دی مثال، فما فوقها یا اس نالوں بھی کسی گھٹیا چیز دی مثال. رب کائنات نی شرم محسوس کر دے مچھر دی مثال بیان کرن تو بھی یا اس نالوں گھٹیاں چیز دی مثال بھی بیان کرن تو، کیونکہ رب نے اپنی وحدانیت سمجھاونی انہاں مثالاں دے نال. فرمایا فَأَمَّا الَّذِينَ آمَنُوا فَيَعْلَمُونَ أَنَّهُ الْحَقُّ مِنْ رَبِّهِمْ. بہرحال او لوگ جنہ رب دی وحدانیت نو تسلیم کیتا، جنہ رب دی لا ریب کتاب نو رب دی کتاب تسلیم کیتا، فرمایا فَيَعْلَمُونَ أَنَّهُ الْحَقُّ. جیڑی بھی مثال ذکر کیتی جاندی انہاں دے سامنے گئے مثال دے طور تے سورہ حج دے اندر رب کائنات نے مکھی دی مثال بیان کیتی ہے. سورہ حج دا آخری رکوع فرمایا رب کائنات نے یا ایھا الناس پوری انسانیت نو خطاب کیتا، فرمایا ضرب مثل فاستمعوا لہ. اے انسانیت دے لوگو ضرب مثل بیان کیتی جا رہی ہے تواڈے واسطے مثل ایک مثال، فاستمعوا لہ رب دی اس مثال نو توجہ دے نال کان لا کے غور دے نال سنو. ذرا غور کرنا،
اللہ رب العزت نے مثالاں بیان کیتیاں. مشرکین نے اعتراض کیتا کہ اگر یہ کتاب منزل من اللہ ہے، اگر یہ دعویٰ منزل من اللہ ہے، تو رب کائنات کیوں حقیر چیزاں دیا مثالاں بیان کے اس قسم دیا چیزاں دی مثالاں. فرمایا فاستمعوا له، اے انسانیت لوگوں مثال بیان کیتی جا رہی ہے، اس مثال نو توجہ دے نال کان لا کے سنو. فرمایا ان الذین تدعون من دون اللہ، پکی گل ہے جنہ ہستیاں نو تساں پکار رہے ہو مشکلات دے وقت، حاجات دے وقت، پریشانیاں دے ویلے گئے، اولاد دی ضرورت پئی ہے جنہ ہستیاں نو پکار رہے ہو، بیماری لگ گئی ہے شفا دی ضرورت پئی ہے جنہ ہستیاں نو پکار رہے ہو. فرمایا ذرا انہاں حالت دی ویکھو انہاں دی، لن یخلقوا ذبابا، ہرگز ایک مکھی نہیں پیدا کر سکتے، ولا وجتمعوا لہ، کسی ایک دی گل نہیں سارے جمع ہو جاوے نا، جنہ جنہ ہستیاں نو پکارا جا رہا سارے جمع ہو جاوے نا، لن یخلقوا ذبابا، ایک مکھی پیدا کرن دی طاقت انہاں دے اندر نہیں، مکھی پیدا کرنا تا بڑا مشکل کم. فرمایا ان یسلبکم الذباب شیئا لا یستنقذوہ من، اگر سارے بیٹھے ہو من انہاں دے سامنے کوئی چیز رکھی جاوے، کوئی مکھی آوے اس چیز دے اتے بوے تے مکھی دی ٹنگ دے نال اس چیز دا ذرہ جیا لگ جاوے مکھی دے پیر دے نال، تے مکھی دے ایک پیر دے نال ذرہ جیا لگ جاوے، سارے مل جاویں جنہاں نو پکارا جا رہا حاجات دے وقت، جنہاں نو پکارا جا رہا اولادہ طلب کرنا ستے، جنہاں نو پکارا جا رہا بیماریاں تو شفاواں طلب کرنا ستے، جنہاں ہستیاں دے متعلق ذہن رکھا جا رہا کہ سانیاں قسمتاں نو کھرا کر دے. فرمایا انہاں دی حالت ہے یسلبہم الذباب شیئا، اگر انہاں دے کول کوئی چیز پئی ہووے مکھی سلب کر لوے، مکھی انہاں دے کول کھس کے چلی جاوے، لا یستنقذوہ منہ، مکھی دے کولو او چیز چھڑاون دی طاقت وی او نہیں رکھ دے. فرمایا ضعف الطالب والمطلوب، جنہاں نو پکارا جا رہا ضعفا او وی ضعیف تے کمزور ہیں، والمطلوب طالب تے جڑا پکار رہا او وی کمزور ہے، پکارن والا بھی کمزور، جنہاں نو پکارا جا رہا او بھی کمزور. فرمایا رب کائنات نے ما قدر اللہ حق قدرہ، ما قدر اللہ حق قدرہ، جس طرح کر کے رب کائنات دا قدر کرن دا حق آئی اونج کر کے نہ لوگاں نے قدر نہیں کیتی. رب دے قدر دا حق آئی کہ رب نو وحدہ لا شریک منیا جاوے، رب دی ذات دے اندر بھی کسے ہستی نو شریک نہ ٹھہرایا جاوے، اسی طرح رب دیاں صفتاں دے اندر بھی کسی ہستی نو نہ ٹھہرایا جاوے، بلکہ نہ کہ کیتا رب دی ذات و صفات دے اندر ایسیاں ہستیاں نو شریک ٹھہرایا جنہ دے اندر ایک قوت ہمت نہیں ہے کہ کوئی مکھی کوئی چیز پیدا کر دے بنا، اور اسی طرح انہاں دے اندر یہ ہمت بھی نہیں ہے اگر انہاں دے کولو مکھی کوئی چیز لے کے چلی جاوے اور ان کو چھڑا سکیں، اس نو چھڑاون دی طاقت بھی نہیں رکھ دے، اس دے باوجود انہاں نو رب دیاں ذات اور رب دیاں صفتاں دے اندر شریک ٹھہرایا. فرمایا ما قدر اللہ حق قدرہ، رب دی نہ قدر نہیں کیتی جس طرح رب دی قدر کرن دا حق آئی. البتہ اس طرح دیاں مثالاں اسی طرح مکڑ دی بھی مثال بیان کیتی، حتیٰ کہ رب کائنات نے مثال بیان کیتی ہے جانور دی بھی. ان لکم فی الانعام لعبرۃ، سورہ نخل 14ویں پارے دے اندر فرمایا ان لکم فی الانعام، پکی گل ہے انسان تواڈے واسطے جانوراں دے اندر انہاں جانوراں نوں وی میں عبرت تے نشانی بنا دیتا. نسقیکم مما فی بطونہ من بین فرث ودم لبنا خالصا سائغا للشاربین.
ذرا غور تک کرنا، ہر وقت تیرا انہاں دے نال ہر وقت تعلق تے واسطہ پاؤندا جانوراں دے نال، ذرا غور تک کرنا، تو انہاں نوں چارہ پا دینا، چارہ بھی مختلف قسم دا پا دینا، لیکن میرا کمال ویکھنا، تو کھل بھی پائیے، سبزہ بھی پایا، ہر قسم دا چارہ کھلا دیتا، چارہ کھلان تو بعد ذرا ویکھنا میں نے کہ کم کیتا، اسے ٹھیک چارے دے وچوں ترے کم کیتن کیڑا، اس دا خون بھی بنایا، اس دا گوبر تے پیشاب بھی بنایا، اسے چارے دے وچوں دودھ بھی بنایا، ذرا غور کر دودھ دے اندر بھی کہ دودھ دے اندر اسے چارے دے وچوں پیشاب بھی بندا پیا، اسے چارے دے وچوں خون بھی بندا پیا، لیکن دودھ دے اندر خون دی ملاوٹ بھی نہیں ملن دیتی، دودھ دے اندر پیشاب تے گوبر دی ملاوٹ بھی نہیں ملن دیتی، جدا میں نہیں ملن دیتی ملاوٹ کسے قسم دی، بلکہ خالصاً لبناً خالصاً تین خالص دودھ دیتا، تے بندہ انہاں مثالاں جانوراں دیاں مثالاں دے اندر غور کر کے میری وحدانیت نو پہچان کے جس طرح کر کے میں خالص دودھ پلایا، اسی طرح کر کے مشکلات دے وقت تکلیفاں پریشانیاں دے وقت تو میری پکار کر، تمی میری خالص کر کے پکار کر۔ رب نے مختلف قسم دیا مثالاں ذکر کیتیاں، اس طرح دیا مثالاں جس وقت مشرکین مکہ دے سامنے ذکر کیتیاں گئیاں تو انہاں کے گل کیتی کہ حقیر جانوراں دیا مثالاں، مکھی دی مثال، مچھر دی مثال رب کائنات نے اے اپنی کتاب دے اندر بیان کیتی، لہذا رب دی شان نہیں ہے کہ یہو جیاں چیزاں دیا مثالاں بیان کریں، تو معلوم ہی ہونا کہ رب دی منزل من اللہ کتاب نہیں ہے، تو رب نے جواب دیتا ان اللہ لا یستحی، نا اس طرح دی گل نہیں، بلکہ رب کائنات اپنی وحدانیت نو واضح تے ظاہر کرنا واسطے جڑیاں مثالاں بھی بیان کر دین، چاہے مچھر دی مثال بیان کر دین، چاہے مکھی دی مثال بیان کر دین، لا یستحی شرم نہیں محسوس کر دے، فرمایا ام الذین کفروا فیقولون ماذا اراد اللہ بہذا مثلا، او لوگ جنہ کفر کیتا انہاں دی حالت بیان کیتی کہ اوے ہجے اعتراض پہ کر دین، ایماندار لوگ جدہ بھی انہاں دے سامنے مثال آئی، پاویں مچھر دی مثال آئی تمہیں اعلان کر کے پیا دین انہ الحق من ربہم، اگر مکھی دی مثال انہاں دے سامنے آئی تمہیں اعلان کر کے پیا دین انہ الحق من ربہم، اگر اور کسی جانور دی مثال آئی تمہیں پیا دین انہ الحق من ربہم، اگر کتے دی مثال بیان کیتی گئی تمہیں پیا دین انہ الحق من ربہم، لیکن فرمایا ام الذین کفروا جڑے لوگ کفر کیتا فیقولون ماذا اراد اللہ بہذا مثلا، او اے گل پہ کر دین کہ ہو گیا رب کائنات دی ذات نو، کیڑی ضرورت پہ گئی رب کائنات دی ذات نو، ماذا اراد اللہ بہذا مثلا، اس قسم دیاں مثالاں بیان کر کے حقیر تے چھوٹی چیزاں دیاں، فرمایا رب کائنات نے جو دلو بھی کثیرا بہت سارا نو گمراہ کیتا ایہو جیاں مثالاں دے ذریعے، ویہدی بھی کثیرا تے بہت سارا دی رہنمائی کیتی، ہدایت دیتی، فرمایا وما یضل بھی الا الفاسقین، نہیں گمراہ ہوئے نہ مثالاں دے نال الا الفاسقین مگر کافر تے نافرمان لوگ۔ رب کائنات نے اس آیت مقدسہ دے اندر اعتراض اور شبہ دا جواب دیتا جڑا مشرکین نے کیتا کہ اگر یہ کتاب منزل من اللہ ہوندی، رب دی کتاب ہوندی تو رب نہ حقیر چیزاں دیاں مثالاں نہ ذکر کر دے، رب کائنات نے فرمایا نا یہ کتاب منزل من اللہ ہے، اسی طرح دعوی توحید بھی منزل من اللہ ہے، رب کائنات نے سارے انبیاء نو دعوی توحید دیتا اور اپنے محبوب پیغمبر نبی محترم معظم صلی اللہ علیہ وسلم نو بھی اے دعوی اور اے مسئلہ دیتا، اس دے اندر کوئی شک شبہ نہیں، میرے محبوب پیغمبر نے خود کھڑیا نہیں، خود نہیں بڑھایا، واضح کیتا رب نے اعتراض دا جواب دے کے کہ رب کائنات جدویں اپنی وحدانیت اور اپنی توحید نو ظاہر کرنا واسطے جس چیز دی بھی مثال بیان کرن، بھاویں حقیر چیز ہوئے بھاویں عظمت والی چیز ہوئے، تو رب کائنات وہ بیان کرن لگیا شرم نہیں محسوس کر دے۔ دعا کرو اللہ عمل دی توفیق عطا فرمائے، وما علینا الا البلاغ۔